پھر اس بارے میں مطلق کرنے واسطے صلوات پڑھو پاکاں دے پاس صلی اللہ صلی اللہ محمد نعرہ تکبیر اللہ اکبر جس طرح خالق دا نام بلند فاطرہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی مولا مشکل کشا علی پھر مل کے نعرہ حیدری یا علی مولا مشکل کشا علی صلوات پڑھو پاکہ دے پاس ذات اللہم صلی اللہ محمد سین جاز سے چھوڑے جن زوخری دے علماء سیاں دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین بلند صلوات اجنایا کے جبریل ہمیں اجنایا کے جبریل ہمیں تینو دیندہ حکم جلیاں میں اپنی کنی زد لفظاں تو تقدیر بدل داویں تیکو ویس پوا کے نوکر والا خود آپ بھجندہ پیاں کوئی نام پوچھے تا آنکھ دوے حسنین دا میں درزیاں صلوات پھر بھی صلوات پڑھو پاک دے پاس نکی بادشاہ نکی شہنشاہ نکی بادشاہ نکی شہنشاہ نکی بادشاہ نکی شہنشاہ نکی بادشاہ نکی شہنشاہ اے بیٹا تقیدات دادا رضا نکی بادشاہ نکی شہنشاہ نکی بادشاہ اے بیٹا تقیدات دادا رضا نکی بادشاہ نکی شہنشاہ نکی بادشاہ صلوات اے مشکل کشائی اے نبیاں دی کر دے کدے موت کونو اے بالکل نہ ڈر دے میرے پیشوا دائیو مشورہ نکی بادشاہ
نکی شہنشاہ نکی بادشاہ صلوات اللہ اللہ مقام زینب دا اللہ اللہ مقام زینب دا اللہ اللہ مقام زینب دا اللہ اللہ جیدہ بابا جہاں دی زینت ہے پیو دی زینت تے نام زینب دا اللہ اللہ مقام زینب دا اللہ اللہ صلوات جیڑا ہے درد تے گدا مظہر جیدہ شاگرد ہے علی اکبر جیندے گھر گھر علم نشان ڈساں اوہے غازی غلام زینب دا اللہ اللہ مقام زینب دا اللہ اللہ میڈا ملنا محال ہے ڈاڈا رب کو منظور میل نہیں ساڈا میڈے ویرا دی جھوک وسیع دی روے آخری ہے سلام زینب دا اللہ اللہ مقام زینب دا اللہ اللہ شام پاسے پی بھین ویدیے کربلا وچی عباس کہہ دیے آکے ویکھیں تو بہن دی مقتل چل رہے آئے نظام زینب دا اللہ اللہ کافر بیت شام دے بازار چاہے شامیہ کیڑا سلوک کیتا ہے پتھر دے جوڑیاں بھر جاؤں ہیں مکانہ دے چھتن دے چڑھیں آدن کے مارو مارو اے باغی آگئیں میری پاک سیندی آواز ہے اسی باغی نا اسی تامیت نمازی دی دھیاں ایک شامی عورت ہے ودنی پتھر چاہی کھڑی ہے جناب امام حسین علیہ السلام دے سانگ دے پاسے ڈیک کے آن دی کہ اے دے پیو نے میرے پیو کو ماریا خواہ آج میں ہی بدلا گھنسا ہوں میری پاک سین سکینہ سلام دے پئی نا دید تو پھوپی دے پاسے ایمیں آنے میں جھیکنو پانی یاد ہے چھوٹے جوڑیا جو پھر میں دن کے پھوپی اماں او شامی عورت میں میرے بابے کو مار دے کہتے وزنی پتھر چاہی کھڑی میرے بابے کو بچاؤ میری پاک سین سرکار غازی عباس رمدار دے سار اقدس دے پاسے دیکھ کہتے غازی ویر ہون تو جانتے تیڑا امام سرکار غازی پاک سین دے مخاطب فرمائیں دے جی میں شامت یا جا ہائیو حکم دیتا ہے وہ تے انہیں کربل چاہ فرماؤ نا بین پنانیا اٹھاتے سفر کرو تین ہاتھ وچ رسیاں پوہا او نیا سگر دی ماں دھوپ دے باندی تینا شام شہرہ وچ آوہا گھن پور سلامت وطناتے وانجی اکبر کو پر نوہا اللہ اللہ